مسلمانوں ساڈے جواناں دا اج بیڑا گرک ہویا کہ نہیں؟ اینا موبائلاں نے پھڑ کے ساڈی نوجوان نسل دی تباہی پھیری جے سونیو۔ او کھڑڑے والے دے ساتھیو، جڑا باپ تے ماں دے سامنے جوان زبان کھولدا نہیں سی، ایڈی لمبی زبان کھولدا ہے۔ ایک آدھا نتیجہ ہے فیس بک تے اب فیس بک تے جناب ٹویٹر تے افلاں تے افلاں۔ سدا نہ باغ بلبل بولے تے سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی تے سدا نہ صحبت یاراں۔ تو کیویں کہنا جو شام مون تو پہلا میں 2 لاکھ کماواں گا، تو کیویں کہنا میں جو شام مون تو پہلا دکان تو بڑا منافع لاں گا۔ میں رب نے فیصلہ کر دیتا ہے اج شام مون تو پہلا میں تینوں قبر دی 4 دیواری اندر جکڑ کر کے رکھ دواں گا۔ بات اے دنیا نہ تیری ہے تے نہ میری ہے سونیا۔ اسے واسطے بابا جی شیخ القرآن مولانا محمد حسین شوقپری صاحب فرمایا کر دے سن کہ دنیا نہیں بن دی بندے دی تے بندہ ہی جانی دنیا دا، ایتھے لوکی مکان بنائی پھر دے نے ایتے اڈائی فانی دنیا دا۔ میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں اپنے دوست بھائی حضرت مولانا قاری سمیع اللہ ساجد صاحب کو، وہ آپ کے سامنے بیان فرماتے ہیں۔ حضرت مولانا قاری سمیع اللہ ساجد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر۔ اندی آواز مٹھی رکھو تاں میں پرا رکھیا منہ، سادہ بھی رکھو مٹھی بھی رکھو، ماشاءاللہ سونا ساؤنڈ ہے۔ سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر۔ او سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر۔ اگرو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں۔ اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیندراں ماندا نہیں۔ تے شمع کول رہ کے جڑے رہن زندہ تے سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں۔ توڑ دیون جو شریعت دیاں حداں نو سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں۔ اور دل ہووے بلال دے دل ورگا، پڑھو ہاں دل ہووے، سارے پڑھئے نا، دل ہووے بلال دے دل ورگا، پڑھئے نا دل ہووے، میری طرز ہی پڑھو، دل ہووے بلال دے دل ورگا، دل ہووے بلال دے دل ورگا، میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں۔ مختصر حمد و صلاۃ تو بعد میرے قابل عزت احترام بزرگ عالم دین قاری عبدالقیوم صاحب اور انہاں دے صاحبزادے میرے بڑے پیارے بھائی حضرت مولانا حافظ قاری سیف الرحمان صاحب اور میرے برادرم عزیزم حاجی مولانا عرفان صاحب اور مولوی بن گئے نے ماشاءاللہ حاجی عرفان صاحب
اور میری جند جان جناب ڈاکٹر عباس صاحب، اللہ پاک بھائی رضوان صاحب اور تسی سارے ادھر نظر مارو تو ماشاءاللہ محبت دے پیار دے ڈیپو کاری محسن صاحب ماشاءاللہ تشریف رکھتے ہیں، اور پیچھے حضرت مولانا عبد الاحد صاحب اور ماشاءاللہ کاری مفتی طیب صاحب ماشاءاللہ، اور اسی طرح میرے بھائی عبد القیوم منڈا پنڈ تو، اور تسی سارے جی میں نام لوانا تو گھنٹہ میرا انجی لنگ جانا ہے۔ تو بہرحال جتنے بھی آپ موجود ہیں اس پروگرام اندر محفل قرآن اندر، کیونکہ عنوان کی ہے محفل قرآن، بول دے نہیں سونے ہو چوڑ پکے نے اللہ دے فضل نال، بولو ہاں جی۔ حضرت قاری صاحب تخلص بھی اپنا دسیا جی ماشاءاللہ، نا دے یاد ہے تخلص توڑا کی نال طارق بلال صاحب، بھائی طارق بلال، اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے۔ اور جنہیں تسی بیٹھے ہو یقین کرو آپاں کچھ لینا آیا، حنزلہ محمدی صاحب نوجوان خطیب ماشاءاللہ بڑا ہی سونا خطاب کیتا ہے، فکر مطلب موت تے زندگی دے حالات تے، اور میں سمجھنا کہ میں تسانو بھی کچھ نہ کچھ سبق مطلب سنا کے جا، اور یقینی بات ہے جنہیں بھی اسی آ کے بیٹھے ہیں نا اسی قبران دا مال بیٹھے ہیں، صحیح پوچھو دے قبران دا مال۔ عربی دا ایک شاعر کہندا الموت قدحن کل نفس شاربوہا، آواز زیادہ تیز نہ کرو جزاکم اللہ، کہندا والقبر باب کل نفس داخلوہا، کہندا کہ موت ایک ایسا پیالہ ہے کہ جڑا ہر بی بی اور بندے نو پینا ہی پینا ہے، تے والقبر باب کل نفس داخلوہا، تے قبر ایک ایسا دروازہ ہے جتوں ہر مرد و زن نو گزرنا پینا ہے۔ اور جدوں اسی دنیا تو جانا ہے نا میرے سونے ہو، پھر سانو عالم برزخ دا سامنا کرنا پینا ہے۔ عالم برزخ او سونے ہو کس عالم دا؟ سارے بولیے نا یاد ہو بے عالم، سارے مل کے بولیے عالم برزخ دا۔ تے عالم برزخ کو گفٹ سینٹر دا نا نہیں، ایک قبر دے حالات تے قبر دی زندگی نو کہندے نے عالم برزخ۔ عالم برزخ دا معنی پردہ ہو جاندہ ہے، دنیا تے قبر دی زندگی دا پردہ جڑا ادھر دا ہے ادھر نہیں جاندا، جڑا ادھر دا ہے ادھر دے حالات نہیں جاندا۔ میرے بھائیو ساتھیو، تے قبر دے وچ کوئی لائٹ کو لوٹ کو نہیں ہونی، نہ قبر دے اندر کوئی روشنی دا انتظام ہے، نہ قبر دے اندر کسے قسم دی جناب آرائش دا انتظام ہے، نہ پنکھیاں دا انتظام ہے، سردی ہوئے تے نہ کوئی ہیٹر ہے، بلکہ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ قبر دے اندر بندے دے اعمال صالح کا مان گے، اعمال صالح، پھر قبران دے وچ جا کے تے جزا سزا دا بھی سامنا کرنا پینا ہے، پھر قبران جو قیامت والے دن اللہ نے اٹھانا ہے، ہر بی بی بندے نکلنا ہے، پھر انہاں نو اللہ نے قبران تو نکال کے تے عالم معاشر اندر پہنچانا ہے۔ مینوں تانوں ہن جڑے قبران چوں نکل کے تے عالم معاشر اندر پہنچن گے تے کنج پہنچن گے؟ چنگیاں دا قبران چوں نکلن دا انداز کی ہوئے گا، تے مندے گندے شرابی زانی اللہ رسول دے نافرمان سود خور حرام کھان والے یہ جڑے گناہ گار نے ایک قبران چوں نکل کے تے کس طرح جان کے میدان معاشر اندر۔ میں صرف اینی کو تقریر کرنی ہے کہ قبران چوں آپا نکل کے تے عالم معاشر اندر پہنچنا ہے تے کنج پہنچنا ہے، چنگیاں نے پہنچنا ہے کنج پہنچنا ہے تے مندیاں نے پہنچنا ہے تے کنج پہنچنا ہے۔ دعا فرمائیے اللہ پاک ساڑھے سارے تے قبر دے حالات جڑے نے اللہ سانو سب نو اس دے اندر کامیابیاں عطا فرمائی۔ اور میری دعا ہے کہ میں چند ہی منٹاں دے اندر جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد، نانا درود اچھی پڑھئے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا میرے سونیا محبوبہ فرمائیے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ فرمایا بندے
بندیاں دا حساب قریب آ گیا ہے، مرداں دا عورتاں دا رجسٹر کھولن دا حساب تے یوم تے دن قریب آ گیا ہے۔ اے اپنیاں موج مستیاں دے اندر کوئی شراب دے نشے دے اندر مست پھر رہا ہے، کوئی زناکاریاں دے اندر ڈوبیا ہویا ہے، کوئی بدکاریاں دے اندر لگیا ہویا ہے، کوئی چگلیاں دے اندر لگیا ہویا ہے، او کوئی غیبتاں دے اندر لگیا ہویا ہے، کوئی جناب بے نماز رہ کے تے اپنی نحوست دی زندگی گزاردا ہے پیا، کوئی ماواں نو گالیاں کڈ رہا ہے، کوئی باپ نو مندا بولدا ہے پیا، کوئی قرآن دی مخالفت کر رہا ہے، کوئی میرے نبی سلطان دی مخالفت کر رہا ہے۔ فرمایا اقترب للناس حسابہم، پڑھیے خیت، اقترب للناس حسابہم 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 وہم فی غفلت معرضون۔ فرمایا انہاں نوں پتہ نہیں۔ ہن میرے سونیو میں رب دے قرآن دی دوسری آیت تواڈے سامنے پڑھن لگا، ہن ترجمہ میں کراں گا تے غور تسی کردے چلے جانا۔ میں دل کردا میں تواڈا جناب وقت جناب ایویں ضائع نہ کراں۔ پیغمبر دا فرمان ہن حدیث پاک اندر میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بھی واضح فرمایا۔ ہن میرے سونیو میدان معاشر دے اندر کی انداز ہوئے گا، قبراں چوں نکلن دا تے میدان معاشر اندر پہنچن دا مخلوق خدا دا کی جناب منظر ہونا ہے۔ میں جناب قرآن دی آیت تیرے سامنے رکھن لگا، توجہ کر ذرا۔ اے آیت جناب قرآن پاک دی جڑی میں پڑھن لگا ترجمے تے غور کرنا۔ فرمایا وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ ثم نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون۔ فرمایا میرے سونیا محبوبہ ان حالات دا ذکر کر جدو قیامت دیاں ہولناکیاں شروع ہون گیاں، جدو قیامت دا زلزلہ شروع ہوئے گا، ان ہولناکیاں دا ذکر کر جدو قیامت دے دن دا آغاز ہوئے گا۔ اللہ پاک نے فرمایا میں کو فرشتے دیاں ڈیوٹیاں لا دیتیاں نے، ڈیوٹیاں لاتیاں نے۔ فرمایا وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ۔ اللہ پاک فرماندے نے جناب اسرافیل میرا فرشتہ ہے جدیاں میں ڈیوٹیاں لائیاں نے، جناب سور نو پکڑ کے کھڑا ہے، میں حکم دواں گا تے سور دے اندر پھونک مار دوے گا۔ ہن میرے سنیا اللہ پاک فرماندے نے ثم نفخ فیہ اخرى، دو بار پھونک سور دے اندر ماری جائے گی۔ ہن سوال پیدا ہوندا ہے انہاں دوواں پھونکاں دے درمیان فرق کتنا ہوئے گا؟ سول کھول پیغمبر دی حدیث، پہلی جدو پھونک مارے گا فرشتہ رب دا قرآن کہندا ہے فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ۔ فرمایا دی پھونک دی وجہ تو دنیا دا ہر بندہ ختم ہو جائے گا، جدر جدر آواز پھونک دی جان دی جائے گی تے بندے مردے جان گے۔ پھر دوسری پھونک مارے گا، انہاں دونوں پھونکاں دے درمیان فرق کتنا ہوئے گا؟ ترجمہ میں کرنا حدیث دا، کھول صحیح البخاری۔ فرمایا ما بین النخفتین اربعون، پوچھو علماء کو اس حدیث دا ترجمہ کی بندا ہے؟ انہاں دونوں پھونکاں دے درمیان میرا مالک 40 دنوں دا فرق پائے گا۔ ہن تسی پوچھو کہ مولانا 40 دنوں دے درمیان میرا مالک زمین نال کی کرے گا؟ انہاں 40 دنوں دے اندر
पर मेरा मालिक इन्हां बुलंद पहाड़ां नाल की करेगा। कुरान मैं पढ़ांगा ते तर्जमा भी करांगा ते गौर कर। हाय मिट्टियां पै गईयां लेकिन कुरान नूं पढ़न दा टाइम ना मिलिया। साडे मुंडियां नूं फिल्मां वेखण दा टाइम है लेकिन कुरान नहीं पढ़दे। फरमाया वा यसअलूनका अनिल जिबाली, फरमाया जेड़े बुलंद पहाड़ तुहानू नजर आंदे ने, अल्लाह ना 40 दिनां दे अंदर इन्हां पहाड़ां नूं जमीन दी सतह दे बराबर कर देवेगा। अगे की फरमाया, फरमाया ला तरो फीहा ए बाजों वाला अमता। फिर मेरा मालिक तेज बारिश आसमान तो नाजिल करेगा, फिर जमीन मैदे की तरह नरम हो जाएगी। हुण 40 दिन पूरे हो गए। सुम्मा नुफिखा फीहि उखरा, हुण दूसरी बार फरिश्ता फूंक मार लगा करना दे अंदर। हुण लोग कबरां चों निकलदे पए ने, हुण लोग कबरां चों उठण लग पए ने अल्लाह दे हुक्म दे नाल। रवायत मुस्लिम दे अंदर 40 दिन पूरे हो गए ते हुण कबरां फटण लग पईयां। फरमाया फयंबतूना कमा यंबतुल बकल, मेरे पैगंबर फरमांदे ने जिवें जमीन विचों तरकारियां उगदियां ने वे बीबियां ते बंदे कबरां चों निकलण लग पैणगे। जिवें जमीन विचों सब्जियां उगदियां ने इवें बंदे ते बीबियां कबर चों निकलण लग जाणगे। हुण सारे ही खड़े ने ते किस हालत अंदर खड़े ने। रवायत मुस्लिम दी फरमाया युहशरुन्नास यौमल क़ियामा, युहशरुन्नास यौमल क़ियामा, फरमाया हुफातन उरातन गुरलन, पैरी जुत्ती नहीं होएगी, मर्दां दे खतने नहीं होणगे, बगैर जनाब लिबास तो औरतां ते मर्द कबरां चों निकाले जाणगे। ते सारे खड़े ने ते जाना किथे वे? आओ दसा मैं किथे जाना? आ माशर दे मैदान दे अंदर मेरे रब ने पहुंचाना है बंदियां नूं। ते दुआ फरमाइए अल्लाह पाक सानू सारे माशर दे मैदान च कामयाबियां नसीब फरमाए। वैसे गर्मी तो बड़ी हो गई ना माशाअल्लाह, ते आ एक हदबंदी की भी मौलवी हाथ भी सीधा ना कर सके। बहरहाल माशाअल्लाह, एक तो ना कि गर्मी बड़ी है, तो एक थोड़ा सोफा बड़ा गर्म है माशाअल्लाह। हाँ जी कोई नहीं गल, हुण फिर काम चलता ही पे। हाय हाय कोई गल नहीं। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हुण मैदान माशर दे अंदर सारे आने जाना है। हुण मैदान माशर अंदर जाना किंजे? हदीसां दो तरह दियां आंदियां ने। या ते अल्लाह मैदान माशर मुल्के शाम दे इलाके दे अंदर लगाएगा, या मैदान माशर अल्लाह ने मुल्के शाम अंदर लगाना है, या मदी मक्का मुकरमा दे अंदर मैदान अरफात दे अंदर, मैदान अरफात अंदर जिथे हाजी हज का खुतबा सुनते हैं, उथे या ते अल्लाह पाक मैदान माशर लाएगा, उन्होंने वसी कर देगा। दुआ करो अल्लाह मैदान माशर दा, मैदान अरफात दा मैनू तुहानू हज नसीब फरमाए। आमीन कह दियो, आमीन कह दियो। फिर दुआ भी करने, वो शान वखरी है ते मुकाम वखरा है। हाँ दिन कोलों वध लोको रात है मक्के दी, दिन कोलों वध लोको रात है मक्के दी। कदी जाके वेखो कदी जाके वेखो क्या बात है मक्के दी, दिन कोलों वध लोको रात है मक्के दी। पढ़ो खा दिन कोलों वध, दिन कोलों वध लोको रात है मक्के दी। जेड़ा भी को वेख लैंदा मक्का ते मदीना है, उसे वेले ओदा लोको ठर जांदा सीना है। जेड़ा भी को वेख लैंदा मक्का ते मदीना है, उसे वेले ओदा लोको ठर जांदा सीना है। सानू भी दिखा दे सानू भी दिखा दे बरसात तू मक्के दी, दिन कोलों वध लोको रात है मक्के दी। और मेरे हाल वेखो, मेरे वाल हरम दे विच लोको जम जम पानी है।
جے ایتھے سبحان اللہ نہ کریے تو ساڈا ایمان ہی نامکمل ہے۔ حرم دے وچ لوکو ہر ڈاکٹر باز صاحب نو پوچھو پی کے آئے نے کہ نہیں ماشاءاللہ رضوان صاحب، حرم دے وچ لوکو زم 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 زم، عرفان صاحب بھی پی کے آئے، سمیع اللہ ساجی نے حج عمرہ کیتا، اللہ دوبارہ لے جائے۔ قاری محسن صاحب بھی ماشاءاللہ پی کے آئے نے کہ نہیں ماشاءاللہ، اللہ لے جائے، آمین کہہ دے۔ تے جنہاں نہیں ویکھے اللہ انہاں نوں بھی لے جائے۔ حرم دے وچ لوکو زم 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 زم، حرم دے وچ لوکو زم زم پانی ہے، سونے اس پانی دی عجیب کہانی ہے، کہانی جے سناوا کہانی جے سناوا نہیں بات مک سکے گی، دن کولوں ود لوک رات ہے مکے دی۔ ہن تو جو فرماؤ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، ہن تسی کہو گے کتھے میدان معاشر تے کتھے ملک پاکستان، کتھے میدان معاشر تے کتھے ساڈا کھڑڑیاں والا، اینا لمبا سفر یا ملک شام اندر جانا ہے تے جام جناب مکہ مکرمہ دے اندر جانا ہے، اتنا لمبا چوڑا سفر اسی کنج کرانگے؟ میرے سونے اس گل دا بھی جواب میرے کڑ ہے وے، فرمایا یوم اذین یتبعون الداعیہ لا عوج لہ وخشعت الاصوات وخشعت الاصوات للرحمن، فرمایا فلا تسمعوا الا خمسا۔ اللہ پاک فرماتے نے لوگو دوسرے مقام تے میرا مالک اعلان پیا کردہ، فرمایا میں میدان معاشر دے اندر بھی ایک فرشتے دیاں ڈیوٹیاں لا دیتیاں خون گیاں، جڑا بندہ جڑا فرشتہ میدان معاشر اندر زور نال آواز مارے گا، او دی آواز میں دنیا دے کونے کونے تک پہنچا دواں گا، او دی آواز میدان معاشر جو نکڑی پوری شرق و غرب دے اندر پہنچے گی۔ تسی کہو گے سمیع اللہ ساجد کیویں دی گل کی دیا، کتھے میدان معاشر تے کتھے ساڈا پاکستان، ایڈی لمبی آواز کیویں پہنچے گی؟ اس گل دا بھی جواب میرے کول ہے وے، تواڈے محلے دی نکر تے ایک بندہ کھڑا ہو کے تے جناب رات دے سناٹے اندر زور نال آواز مارے تے او دی آواز ویسے ہی جناب زور نال آواز ماری سناٹے دے اندر دور دور تک چلی جائے گی۔ تے میرے سونیا سجنا دوستا، کتھے میری تیری آواز مارنا تے کتھے فرشتے دی آواز مارنا، فرق تو آپ ہی سمجھ لے۔ تے فرمایا وَخَشَعَتِ الْأَصْوَاتُ لِلرَّحْمَنِ، او تو لوگ کی امنے کو ڈرے ہونگے، کوئی بندہ سانس بھی لوے گا تے بڑی مشکل دے نال، محشر دے دن جدوں تپنے ستونا، کوئی پیر تیرا نظری نہیں آنا، تے دربان جنت دے کنڈا نہیں لاؤنا، جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ آقا کے گلاں کر دینے انہوں نے کہو گلاں نہ کرو، تہاڈی مہربانی ادب احترام قائم رکھو، کوئی کو آ رہا کو جا رہا، گفتگو سنو۔ میں کسے مقام دی گل کرنا چاہنا، ہن میرے سونے میدان معاشر دے اندر سارے آنے جانا ہے تے اللہ پاک نے قبراں چوں کڈنا ہے تے کنج کڈنا ہے۔ آؤ میں پہلا گندیاں دا ذکر کراں کہ میدان معاشر اندر قبراں چوں نکل کے گندیاں نے رب دے نافرماناں نے کیویں جانا ہے، بے نمازاں نے کیویں جانا ہے، زانیاں نے کیویں جانا ہے تے
खराबियां ने मैदान माशर दे अंदर, तर्जमा मैं करांगा ते गौर तू कर। आ एक पहला टोला कबरां चों निकलदा पिया। तवज्जो मेरे सुनियो मेरे पुत्रो, यार ना करो खुदा वास्ते, ना कर मेरा पुत्र, ना कर, तेरी मेहरबानी। मेरे सुनियो आ पहला गिरोह कबरां चों निकल रहा गंदियां दा। इन्हां दियां हालतां की ने, इन्हां दियां हालतां की ने? फरमाया वमन आरज़ अन ज़िक्री फ़इन्न लहू मईशतन ज़न्का वनहशुरुहु यौमल क़ियामति आमा आमा क़ाल रब्बि लिमा हशरतनी आमा वक़द कुन्तु बसीरा। ये पहला टोला अल्लाह दा नाफरमान कबरां चों निकल रहा है। ये केड़ा गिरोह जड़ा कबरां चों निकल रहा है? ये अल्लाह दे जिक्र तों मुंह फेरन वालियां दा गिरोह है। ये बेनमाज़ां दा टोला है जड़ा कबरां चों निकल रहा है। अल्लाह पाक ने इन्हां नूं दो तरह दीयां सज़ावां दित्तियां। फरमाया एक दुनिया दी ते एक कबर चों निकलदे सार। फरमाया वमन आरज़ अन ज़िक्री फ़इन्न लहू मईशतन ज़न्का। फरमाया जिहड़ा बंदा मेरे जिक्र तू मुंह फिरदा है ओनू मैं मैशत दी तंगी दी सजा देना वा। ओनू मैं गरीबी दा मुंह विखाना। जिहड़ा नमाज़ां तू मुंह फिरदा है, अज खरां दे खर बेनमाजी, औरतां बेनमाजी, मर्द बेनमाजी। मेरे सजना ते दोस्ता, मेरे पैगंबर नू को तकलीफ आया करदी सी ते फरमाया करदे सन या बिलाल अज़न, ओए बिलाल अज़ान कै नमाज पढ़िए, क्योंकि अल्लाह ने नमाज दे अंदर दिलां दा सुकून रख छड़िया है। जिक्र अल्लाह दा बड़ा निराला, जिक्र अल्लाह दा बड़ा निराला। पढ़ो जिक्र अल्लाह दा बड़ा निराला, टूटे दिलां नू जोड़न वाला। तू जिक्र दे मोती रोल बंदिया, पढ़िए तू जिक्र दे मोती रोल बंदिया। अल्लाह ही अल्लाह बोल, अल्लाह ही अल्लाह बोल बंदिया, अल्लाह ही अल्लाह बोल। और मेरे सुनिया ये नमाजा ना पढ़ने वाले मुजरम ने। मेरे सुनियो इधर रात के 12 बजे 3 बजे तक फिल्मां तू जान छट्टे ते नमाज पढ़न। इशा भी गई ते जनाब जदों जनाब रब नू मनाउण दा वक्त हुंदा है ते सौ जांदा है। ओए जदों तहज्जुद दा वक्त हुंदा ही ते सौ गया मनहूस। सारी रात फिल्मां वेंदा रहा, सारी रात ड्रामे वेंदा रहा ते कंजर खाने वेंदा रहा। ओ मेरे सजना दोस्ता जदों रब नू मनाउण दा वक्त होया ते सौ गया। मेरा मालिक कहंदा ओ मेरे बंदे, ओ खुड़ड़ियां वाले दे आ मेरे आ बंदे आ ते मेरी ये बंदीए। जदों मैं तेरा रब तहज्जुद दे वक्त अपना आसमाने दुनिया ते आया वा, तू मेरा बंदा हो के अपना बिस्तर छड़ के ते मुसल्ले ते आ जा। पर इनू जाग ना आई। इधरों फजर दा वक्त होया तेनू जाग नहीं आई। तवज्जो मेरे वाल। हुण जनाब दिन दे 10 बजे ने, दिन दे 10 बजे ने। अंज सूरज निकले आते सूरज दियां किरनां दे मुंह ते पैंदियां ने पईयां ते पता की कहंदा है, कहंदा अज शाम तक मैं 2 लाख रुपया कमा लवांगा। अज शाम तक मैं 3 लाख दुकान तू कमा लवांगा। अरशां ते तकदीर खंदा जन हो के कहंदी है, ओए जालिमा तू किवें कहना है अज शाम तक मैं 2 लाख कमावांगा? मैं तेरे रब ने फैसला कर दिता है अज शाम आउण तो पहला तेरे खिस्से दे अंदर कफन दियां 2 ही चादर आउणगियां। तू किवें कहना अज शाम आउण तो पहला मैं 2 लाख कमावांगा? तू किवें कहना मैं अज शाम आउण तो पहला दुकान तो बड़ा मुनाफा लांगा? मैं रब ने फैसला कर दिता है अज शाम आउण तो पहला मैं तेनू कबर दी 4 दीवारी अंदर जकड़ करके रख दवांगा। बाप ये दुनिया ना तेरी है ते ना मेरी है सुनिया। इसे वास्ते बाबा जी शेखुल कुरान मौलाना मुहम्मद हुसैन शोखपुरी साहब फरमाया करते सन कि दुनिया नहीं बनती बंदे दी,
تے بندہ ہی جانی دنیا دا ایتھے لوکی مکان بنائی پھر دے نے ایتے اڈائی فانی دنیا دا او میریو سنیو ہن بے نماز قبراں چوں نکلے نے تے کی ہویا فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى فرمایا بے نماز قبراں چوں نکلے نے تے اندھے ہوئے پینے نظر ہی کوئی نہیں آندا تے رو کے کہن گے قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا کہن گے اللہ ساڑیاں آنکھاں کی در ٹر گئیاں فرمایا علماء کہندے سن نماز پڑھو بدبختو تے تسی کہندے سو کپڑے خراب نے علماء کہندے سن مسجد اندر آؤ تسی میرے نالے کیتا تے میں تواڈے نالے جدا سلوک کیتا ہے ایک روز مومنو تم مرنا ضرور ہے پڑھئے خواہ تھوڑا تھوڑا ایک روز مومنو تم مرنا ضرور ہے ایک روز مومنو تم مرنا ضرور ہے ایک روز مومنو تم مرنا ضرور ہے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے ایک روز مومنو ایک روز مومنو تم مرنا ضرور اللہ دی قسم ہے دنیا دی کسے کریم اندر او حسن نہیں جڑا اللہ نے وضو دے پانی اندر حسن رکھے آئے ایسے ہاں بندیاں تک اج دا پیغام پہنچاؤ جڑے نماز کدی نہیں پڑھ دے سانو اللہ جاندا اپنے تے رونا ہوندا ہے جدو اہل حدیث نماز نہیں پڑھ دے یقین جانو کئی تے ایسے بدبخت نے 20 سال ہو گیا سورج غروب طلوع ہوندا دیکھے ہی کوئی نہیں 20 سال ہو گئے نے سورج نکلیا ویکھیا پھر کہندا ہے قربان ہاں رسول پہ قربان ہاں نماز ایک نہیں پڑھدا بوتھی ویکھو قربان ہونے والے دی قربان ہاں رسول پہ قربان ہے نمازاں کنے پڑھنیاں نے اللہ جاندا ہے میں تواڈے نال ایک گل سنیو دکھ نال کرنا پیا اج مسیتاں نو تالے لگے مسجداں چ دو نمازی تین بازار بھرے نے تے مسجداں بولیے ویلیاں ویران ہوئیاں تے اسی رب کو جنت لینی ہے تے جنت ایڈی سستی نہیں بھی رب نے کہنا اللہ پھڑ لے تے لے لے اے جنت دا رستہ بڑا پرخار رستہ ہے تینوں ٹھنڈیاں پانیاں نال وضو بھی کرنا پینا وے تینوں زنا چھوڑنا پینا بدکاریاں چھوڑنیاں پینیاں نے تے نمازاں 5 بولو نمازاں ایک بابا نماز پڑھنے واسطے آندا ہے تے پیچھے نہ تھی نماز پڑھ دی نہ پتر نماز پڑھدا کی خیال ہے بابا مسلمان ہے باقی کافر نے یقین جانو بڑے بڑے صوفی صاحب نمازاں قضا کردے نے تے فلماں ویندے نے تے ڈرامہ پہ چلدا ہے اوتھے ہی بہن بیٹھی اوتھے ماں بیٹھی اوتھے سارے بیٹھے نے ڈرامہ چل رہا ہے عشاء چلی گئی ہے ڈرامہ چل رہا ہے ڈیلی ڈرامے چل رہے نے فجر تے مغرب کسے نو یاد اچھا کسے نو کہیے نا نماز دا مضمون کاری محسن صاحب شروع کریے نا نماز دا تے پتہ کہ لے مولوی صاحب تو وچ نماز دا شروع کرتا تیری تقریر ہی نہیں بنی تو وچ نماز دا شروع کرتا سی تے نماز کسے ہندو پڑھنی ہے سونے اصلاح معاشرہ دنیا تے فانی آپ فرماندے نے دنیا جنت کافراں واسطے تے مومناں واسطے جڑا وے قید خانہ ہے انشاءاللہ وعدہ کرو انشاءاللہ جڑی اگلی نماز آ رہی ہے فجر دی انشاءاللہ جماعت نال سارے پڑھیں گے ہاتھ چکے تو اللہ دی قسم ہاتھ چکو
چکو چکو چکو یا اللہ جنہاں ہاتھ چکے نے اللہ انہوں نے کعبے دیاں سونیاں نو نمازاں نصیب فرما نیچے کر لو میرے سونیوں نمازاں 5 پڑھنیاں نے یا تیار ہو جاؤ بے نمازی لاکھ بھی پک پک جناب کمائے تے برکت نہیں پیندی بے نماز کروڑ بھی کمائے تے برکت بولیے نہیں پیندی نہیں پیندی میرے پیغمبر فرماندے نے مسلمان کافر دے درمیان فرق نماز دے جڑا نماز نہیں پڑھدا تیار ہو جائے فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ القیامت آما آیا بے نمازانو رب نے قبراں چو کڈنا میں تے اکھاں تو بغیر ہی کڈنا ہے انیا کر کے رب نے قبراں چو نکالنا ہے ہن انا ہویا ہے بے نماز دعا کرو اللہ سارے انو حواس خمساں دے نال قبراں چو نکالے بندہ انا ہویا پہ ایک نظر کوئی نہیں آندہ تے معاشر دا میدان زمین تپ کے تانبے دی بن گئی ہے دس مندر کی ہوئے گا جدو تیریاں کرتوتاں بھی سامنے ہون گیاں فرمایا اقترب للناس حسابہم وہم فی غفلت معرضون تے میرے نبی فرماندے نے قیامت والے دن سارے انہوں پہلا سوال ہونا ہے تے نماز دا ہونا ہے سارے انہوں پہلا سوال بولیے کندہ ہونا ہے سارے بولیے نماز دا ہونا ہے کندہ ہونا ہے تے جڑے بندے نماز نہیں پڑھ دے انہوں سونے نبی دے حوضے کوثر دا پانی لبنا آپ فرماندے نے قیامت والے دن میں اپنے امتیاں نو پچھان لواں گا سونیوں کنج پچھانو گے فرمایا جتے جتے میرے امتیاں دے وضو دا پانی لگا ہوئے گا او 5 کلیان جڑے نے چمک دے ہون گے ہون دے سبحان اللہ کہو وضو کر دے ہو نا انشاءاللہ ہاتھ چمک دے ہونے نے بے نمازیاں دا چہرہ چمک دا ہونا ہے کان چمک دے ہونے نے پیر چمک دے ہونے نے ایک دوسری حدیث ہے میرے نبی فرماندے نے بے جڑے نمازی بندے ہون گے جتھے جتھے وضو دا پانی لگدا ہوئے گا اوتھوں تک واسطے اللہ جنت دا زیور پہنا دے گا سبحان اللہ تے نمازیاں دی سفارش میرے محمد نے سارے انہوں پہلا کرنی ہے صلی اللہ یاد رکھو جڑا بندہ نمازی ہے او دی سفارش نبی پاک نے سارے انہوں بولو پہلا انہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ملاقات نصیب ہونی ہے تے میں دعا کرنا اللہ تعالیٰ سارے انہوں محمدی نماز پڑھن دی توفیق دے دوے محمدی نماز پتہ جنا محمدی نماز کئی پرا نماز پڑھ دے تو علامہ لاندے نے علامہ پتہ کہ 120 دی سپیڈ تے پڑھ دے نماز 120 دی سپیڈ تے کئی پرا یقین کرو جے ہوندے نہیں تے جا جان اللہ اکبر تے منہ تاں کر کے نماز دے اندر مسجد دے پکھے گن لیندے نے ہاں منہ تاں کر دے ہاں اللہ اکبر منہ تے کر کے تے نماز دے وچ مسجد دے پکھے گن لیندے نے تاں منہ کر دے نے تاں اللہ دیا بندیاں نبی پاک نے فرمایا نماز دے وچ دھیان رکھنا ہے سجدے والی جگہ تے بولو کتھے یہ اج تربیتی نشست چل رہی ہے تربیتی نشست دعا کرو اللہ پاک سانو سارے انو نماز وچ دھیان سجدے وچ رکھن دی توفیق دے اللہ اللہ میں تکبیر مسجد لاہور جمعہ پڑھانا قاری محسن صاحب تو انہوں پتہ ہی ہے تے میں جمعہ پڑھا کے پیچھے بہ گیا تے اوتھے مطلب مسلے تے بہ گیا ڈاکٹر پاک صاحب تے ایک بندہ میرا مفتدی میرے سامنے نماز پڑھ رہا ہے سنتا پڑھ رہا ہے جمعے تو بعد تے نماز پڑھ رہا ہے الحمدللہ رب العالمین سے سیدھا مینوں ویکھی آوے مینوں بھی نماز پڑھن دیا سیدھا مینوں ویندا میں شرم نال منہ تھلے کر لیا میں کہ اللہ دیا بندیا بھی تینوں حیا نہیں بھی نماز وینا نماز دے وچ مولوی ال وینا پیا سلام انہیں پھریا میں کہ اورا آکھاں یار تے اللہ دیا بندے نماز چوں میرے ال ویندا سے تے آندا مولوی جی عادت بن گئی ہے ہن عادت بن گئی تے اس عادت نو بولو ڈکا لانا میں اس عادت نو ویکھن والی عادت نو ڈکا بولو لانا میں کہا نماز وچ ویکھی دا نہیں تے پھر اونی گل سن کے تے پھر انہیں اللہ اکبر پھر نماز نہیں دیتی ہے پھر میرے ال ویکھی آوے پھر دوجی یار منع کیتا پھر ویکھی آوے تے پھر انہیں سلام پھریا میں اللہ دیا بندے ہے کہ ہاں مولوی جی ہن کی کریے انج دا کام ہے تے اس گندے کام نو دور کرنا ہے ساڈے اندر عادت ہے وے ساڈے بھرا یقین کرو یہ گل میں تربیت نہ کر رہا ساڈے بھرا نماز پڑھتے ہیں اللہ اکبر
कोई दाढ़ी खुरकी जाएगा, कोई कंड खुरकी जाएगा, सारे काम याद सानू नमाज च होंदे ने ना। मेरे सोने हुण वईद नबी पाक दी सुन लो। आ फरमांदे जेड़ा बंदा नमाज दे अंदर सज्जे खब्बे वेंदा दाएं बाएं वेंदा, मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने करीब है कि अल्लाह उहदियां अखां उचक लवे ते अल्लाह पाक जेड़ा उत्ते नूं वेंदा है आसमानां वल, अल्लाह उहनूं अन्निया कर दवे। किन्नी बड़ी वईद है। इत्थे ते अन्निया नहीं होना ते बेनमाजा नहीं होना। वन्ना खुश रूह यौमल क़ियामत, ते नमाज दे अंदर अगे कोई इमाम भुल जाए ते इमाम दी बेइज्जती करनी। सारे बोलो इमाम दी बेइज्जती। हाय हाय, साडे इलाके इमाम साहब भुल गए ते पिछे सारे बाबे खड़े सन, जमात दे नाल सारे बुजुर्ग खड़े, इमाम साहब अगे आ तो भुल गए ते हुण बुजुर्गां नूं पता नहीं, मौलवी भुल जाए ते पिछों की कहंदा है बाबा जी नूं पता ना लगे। तुहानूं पता ना भाबियां बुजुर्गां नूं अहल हदीस जिहड़े हुंदे ने कुरान मौलवियां तो बहुता याद हुंदा है, वो भुल गए ते जनाब हुण बुजुर्गां नूं पता ना लगे। हुण पिछों इहनूं लुकमा की देना मौलाना साहब नूं, ते मौली साहब दी सेहत ते खड़ा है बाबा बुजुर्ग साडा, ते उन्हें कंधे ते हथ रख के थोड़ा को पैर अगे पलांग पुट के कहा ऊहों, मतलब तू भुलन डिया है। वो दूसरी यार मौली साहब ने तो पता लग गया भी बुजुर्गों ने पिछू ऊहों आख्या कि मैनू समझ आ गई मैं तो भुल गया। मौली साहब ने फिर ऐत रिपीट की, फिर भुल गए। फिर बाबा जी कहते ऊहों इंज ना पढ़। तीसरी यार ऐत पढ़ी तो मौली साहब ने सही पढ़ लेंगे, तो बाबा जी पिछू कहते लै भी मौली साहब काम बन गया ही है। जदों भुलिया जदों ऐ सही बड़ी उदों बोल पे ना। मेरे सोने इमाम भुल जाए तो पिछू की कहना है, सारे बोलिए की कहना है। तो यही तो गल मैं सुनना चाहता था, पिछू बोलिए सोने की कहना है। सुबहान अल्लाह। मेरे पैगंबर भी भूल गए सन, मेरे नबी आप नहीं भूले, रब ने भुलाया है, मेरे रब ने भुलाया। उम्मत वास्ते आसानी बननी सी, मेरे नबी ने जोर या असर दी नमाज है, अल्लाह दे पैगंबर ने 4 फर्ज पढ़ाने सन ते 2 पढ़ा करके चले गए, तशरीफ ले गए। सैयदना ज़ुल्यदैन रजी अल्लाह तआला पीछे दौड़ करके गए। अल्लाह दे रसूल की मसला बन गया, नमाज थोड़ी हो गई है या कोई होर मसला बन गया। फरमाया ना ना ना, नमाज थोड़ी हुई है ते ना कोई होर मसला बनया। नहीं अल्लाह दे रसूल जी तुसी जोर असर दे 4 फर्ज पढ़ाने सन, 2 पढ़ा करके तशरीफ लेके आए हो। फरमाया ना ना ज़ुल्यदैन मैं 2 पढ़ाए नहीं 4 पढ़ाए। नहीं अल्लाह दे रसूल तुसी 2 रकतां 2 फर्ज पढ़ाए ने। फरमाया वाकई अल्लाह दे रसूल जी बिल्कुल, मेरे नबी तशरीफ ले आए मस्जिद नबी दे अंदर आके अल्लाह दे पैगंबर ने 2 रकतां फिर पढ़ा दित्तियां। बाद दे अंदर अल्लाह दे नबी फरमांदे ने आना बशरुम मिसलुकुम, मैं तुहाडे विचों खैरुल बशरा। जे कोई इमाम भुल जाए तो पिछू सुबहान अल्लाह कह दिया करो, बोलो सुबहान अल्लाह कह दिया करो। मेरे सोने गलती नहीं करनी, कदी गलती नहीं करनी। ते मेरे पैगंबर ने फरमाया ते जेड़े नमाजी होणगे अल्लाह पाक उन्होंने नबियां दी लैन विच खड़ा करेगा, अल्लाह पाक उन्होंने सूलां दी लैन विच खड़ा करेगा। जेड़ा नमाजी होएगा अल्लाह उस बंदे नू अपने नबियां दी जमात दे नाल खड़ा करेगा। ते जेड़ा बेनमाज होएगा जिथे फिरौन खड़ा होएगा ते मेरा रब कहेगा उस जालिमा निकल जा, उस गंदे दे नाल तू भी गंदा है, तू भी जाके खड़ा हो जा। और नमरूद खड़ा ही ओदे नाल खड़ा हो जा। जेड़ा हाल रब ने अपने ना फरमान रब दा दावा करने वाले फिरौन दा करना है, जेड़ा रब ने नमरूद नू अजाब देना है, जेड़ा अल्लाह पाक ने मन रब्बो जिन्ने रब्बी दावा कीता सी मैं ही रब वां दुनिया ते और रब नहीं आसमाना ते माज अल्लाह, जिन्ने खुदाई दा दावा कीता इतना बड़ा शिरक। जेड़ा हाल जेड़ी सजा अल्लाह पाक ने फिरौन नू देनी है, सुरगों सोने खुड़ना वाले दे साथियों, ओ ही सजा ते अजाब अल्लाह ने बेनमाज नू देना है। अल्लाह दी कसमें साडे सारे घर फोड़ लो, 2 नमाजी 1 नमाजी किसे घर अंदर बिल्कुल भी नमाजी नहीं। कई तो आके ईद की नमाज पढ़ते ने,
وعدہ کر دو انشاءاللہ اپنے پتراں دھیاں نوں نماز پڑھن دا کہاں گے، پکی گل انشاءاللہ۔ نماز دے نال میرے سونے اتنے فائدے نے، میرے محبوب پیغمبر نے فرمایا نمازاں 5 نہ پڑھو 6 پڑھ لو، فجر دے نال تہجد بھی پڑھو تے اللہ دی قسم ایڈی لادی نماز ہے، جو رب نو کہو گے اللہ مان جائے گا، جو کہو گے اللہ مان جائے گا۔ ہن دوسرا گروہ قبراں چوں نکلیا، توجہ کرو، تھکے تے کونی جے میرے سونے تھکے تے کونی، یہ نہ ہوئے کہ مولوی نو بد دعاواں دیندے رہو، انشاءاللہ تھوڑا کو برداشت کر لو، فائدے دی بات ہے۔ فرمایا وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ عَلَىٰ وُجُوهِهِمْ عُمْيًا وَبُكْمًا وَصُمًّا مَأْوَاهُمْ جَهَنَّمُ كُلَّمَا خبت زدناہم سعیرا۔ فرمایا دوسرا ٹولہ بے نمازاں تو بعد دوسرا ٹولہ قبراں چو نکلدا پیا، سمجھ آ رہی ہے میرے سونے بزرگو، ماؤں بہنوں سنن والیو سنو، اے نازانیاں دا ٹولہ قبراں چو نکل رہا ہے، اے شرابیاں دا ٹولہ قبراں چو نکل رہا ہے۔ فرمایا انہاں نوں اٹھ دیاں سار میں اکھاں تو انا کر دواں گا، کنا تو بہرا کر دواں گا، زبان تو گونگا کر دواں گا، انہاں دے سر نو تھلے نو کر دواں گا تے انہاں دے پیراں نو تے نو چک داں گا۔ ہن صحابہ اندر کہرام مچ گیا، سونیا کنیاں بریاں حالتاں نے، کنیاں بریاں حالتاں نے، بندہ تے اپنے پیراں دے بل چلدا ہے تے کل قیامت والے دن ہتھاں دے بل کیویں چلے گا؟ میرے نبی فرماندے نے جڑا میرا مالک انہاں نوں پیراں دے بل چلان تے قادر انہاں دے گناہاں دی وجہ تو انہاں نوں ہتھاں دے بل چلائے گا۔ سنو سنو ذرا تھم کے سنو میرے سونےو، اللہ فرمائے گا میں تینوں پیر دیتے سن، انہاں پیراں نال چل کے تم مسجد اندر آندا، تو انہاں پیراں نال چل کے شراب دے اڈیاں تے جاندا رہیا ہے، اوئے میں تینوں پیر دیتے سن، انہاں پیراں نال چل کے تم میریاں دین دیاں مجلساں اندر آنا سی، تو انہاں پیراں نال چل کے زنا خانیاں دے اندر جاندا رہیا ہے، اوئے میں تینوں اکھاں دتیاں سن، انہاں اکھاں نال تک کہ تم میرے سونے قرآن نو پڑھنا، تو قرآن دی بجائے تو غیر محرمت عورتاں نو تکدا رہیا ہے، اوئے میں تینوں کان دتے سن، انہاں کناں نال تو اذاناں دیاں آوازاں سننیاں سن، تو ظالماں انہاں کناں دے نال چگلیاں تے غیبتاں سن کے آیا ہے، ہن دس میں تیرا کی کراں؟ او میں تینوں زبان دتی سی، اس زبان دے نال تم میرے سونے قرآن دیاں تلاوتاں کردا، تو اس زبان دے نال گالیاں کٹ کے آیا ہے۔ فرمایا او میرے فرشتے ہوئے دی زبان تے موراں لا دیو، اے جڑی زبان ٹر ٹر کر کے اج قسم دیاں چگلیاں کر دیئے، او کھڑڑیاں والے دے ساتھیو اج جڑی زبان ٹر ٹر کر کے غیبتاں کر دیئے، فرمایا اج فرشتیو موراں لا دیو، اے دی گندی زبان مینوں چنگی نہیں لگ دی، جڑی پینا نو پینا تو نکھیڑ دی سی، آج دے ہاتھ بولن گے، ہاتھ گوین گے اللہ پھڑ لے نو انہیں زنا کیتا میرے نال، اللہ پھونیا پیر کہن گے نو پکڑ لے، اے میرے نال چل کے گیا سی، اے کہندا میں بند کمرے اندر جو مرضی کیتی جاواں مینوں کنے کی ویکھنا ہے، او میرے آ سونیا تو کہندا میں بند کمرے اندر جو کراں مینوں کنے کی ویکھنا ہے، مینوں کون ہے جڑا بند کمرے اندر بند دروازے اندر ویکھے؟ میری ماں نہیں ویکھدی، میرا باپ نہیں دیکھدا، میں زنا کراتا میری مرضی، بدکاری فکراں تا میری مرضی، میرے آ سونیا میں کہنا تو کہنا بند کمرے اندر مینوں کوئی نہیں ویکھدا، میں کہنا وا تینوں بند کمرے اندر او ویکھدا ہی جڑا 9 ماہ تینوں ماں دے پیٹ اندر ویکھدا رہیا ہے، اونوں کیویں تو جناب اپنا اپنا دکھائے گا؟ اسے واسطے میں ایک گفٹ دینا چاہنا کھڑڑے والے دے ساتھیو، اے مرد زناکار خدا دیکھ رہا ہے، اے مرد ریاکار خدا دیکھ رہا ہے،
خدا جلوت میں کچھ پاس رہا خلق خدا کا، خلوت میں بھی سرکار خدا دیکھ رہا ہے۔ فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلت حساب دا دن قریب آیا، ڈرو میرے سونےو۔ اللہ دے نبی نے فرمایا ایک بنی اسرائیلی قوم دا بندہ، انہوں اتنا جناب اتنا اللہ نے سمجھ سوچ دی تھی، اندے تے موت دا وقت قریب آیا تے انہیں کہا میرے بچیو انج کرے آجے جدو میں مر جاواں، جدو میں دنیا چھوڑ کے چلا جاواں تے میرے اندر اتنی کرتوت نہیں کہ میں اپنے رب دا سامنا کر سکاں، تے انج کرے آجے میری میت نو جلا دے آجے تے میری میت دی راکھ جڑی ہے او جناب ہواواں دے اندر اڑا دے آجے، نہ میں میت ہوواں تے نہ میں اپنے رب دا سامنا کراں، میرے اندر اتنی اوقات نہیں کہ میں اپنے رب دا سامنا کر لواں، میں جدو دنیا تو جاواں تے میری راکھ نو وی اڑا دینا ہواواں دے اندر۔ ہاں ان دے بیٹیاں نے انجی کیتا، باپ فوت ہویا، باپ دی وصیت دے مطابق باپ دی میت نو جلا دیتا تے ہواواں وچ جناب دے ذرات نو اڑا دیتا، تے میں صدقے جاواں اپنے رب دیاں رحیمیاں تے، اللہ جاندا ہے میں رب دے پیار دا ذکر کراں تے جناب پوری زندگی ختم ہو جائے۔ میرا رب میں جڑا ان اللہ علی کل شیء قدیر، اللہ پاک نے ہواواں نو حکم دیتا میرے بندے دے ذرے واپس موڑ دیو، او میرے بندے دے جناب جسم دے اعضاء نو واپس کوڑ دیو۔ اللہ پاک نے ہواواں نو حکم دتیاں، ہڈیاں اڑ پیاں، ہڈیاں دے اوتے ماس چڑھن لگ پیا، نک بڑھن لگ پیا تے اکھاں سلامت ہون لگ گئیاں، پورے جسم دا ایک ایک اعضاء رب نے بندے نو جناب مردے تو اللہ پاک نے پھر بندہ بنا کے تے اپنے سامنے پیش کر لیا۔ میرا مالک کہندا ہون دس میرے بندے تو اپنے بچیاں نے کیوں آکھیا کہ مینوں دھاگ نال جلا دیو تے میرے ذرات بھی ہواواں وچ اڑا دیو، تے اس بندے نو جواب نہ آیا تے صرف ایک ہی گل کردا سونے ربا میں اس وجہ تو کہ آسی میرے سونے مینوں تیرے کول ڈر بڑا لگدا سی، اللہ میرے گناہ نے سن کہ میں تیرا سامنا نہیں سا کر سکتا سونے ربا، تے میں تائیں اپنے بچیاں نو کہا میری لاش نو بھی اڑا دیا جے ذرات نو جناب ہواواں اندر۔ اللہ پاک فرماندے نے اچھا تو میرے ڈر تو کیا سی؟ جی اللہ جی میں تیرے ڈر تو کیا سی کہ میرے جسم نو آگ لا کے تے او دیاں جناب او دے باقیات نو دیاں نو اڑا دیا جے ہواواں دے اندر۔ ہاں سونے ربا اللہ پاک فرماندے نے فرشتیو گواہ ہو جاؤ اے میرے بندے نے میرے ڈر دی وجہ تو سارا کام کیتا، نیت نو رب ویکھدائی، فرمایا فرشتیو گواہ ہو جاؤ اے نے میرے ڈر دی وجہ تو ایک کام کیتا تے میں اس بندے نو معاف کر کے تے جنت عطا کر دیتی ہے۔ رب تے مندا سنیو بڑی چھیتی، رب تے چاہندا ہے میں اپنے بندیاں نو جنت دواں، میں اپنے بندیاں نو جہنم دے اندر نہ جان دواں۔ نوح پیغمبر دا دور چل رہا ہے، سبحان اللہ کہہ دیو، سارے پیار نہ کہو سبحان اللہ۔ تے بارش نہیں ہو رہی تے رب دا نبی نو رب نال مخاطب اللہ رحمت دیاں بارشاں پا دے، تے میرا مالک کہندا ہے میرے پیارے موسیٰ علیہ السلام دا دور ہے، موسیٰ جی بارشاں نہیں میں لتھنیاں،
میں بارشاں نہیں پانیاں۔ اللہ جی کی مسئلہ ہے؟ فرمایا موسیٰ تیری قوم دے اندر ایک گناہگار بیٹھا ہے، میرا نافرمان بیٹھا ہے، جنی دیر تک اٹھ کے نہیں جائے گا میں بارش دا ایک قطرہ بھی نازل نہیں کراں گا۔ تے میرے رب دے پیغمبر موسیٰ علیہ السلام نے، اللہ دے نبی فرماندے نے، رب دے نبی موسیٰ نے اعلان کرتا لیویو بندہ اٹھ کے چلا جائے جڑا مالک نو ناراض کر کے بیٹھا ہے۔ اللہ پاک فرماندے نے میں بارشاں نہیں نازل کراں گا جنی دیر کو گندا ہو جڑا بندہ ہے میرا نافرمان مجلس اندر بیٹھا اٹھ کے نہیں جائے گا۔ اور سونیو جتھے موسیٰ دی قوم دے اندر ایک گناہگار ہوئے تے رب بارش نازل نہ کرے، جتھے پورا ملک ہی میرے پروردگار دیاں نافرمانیاں دے اندر لگا ہوئے، دسو اوتھے رحمتہ پاکستان اندر کنج وسن گیاں۔ اس بندے نے بھی کن سن لے، آواز موسیٰ دی سن لی، رب نے کہا گندا اٹھ کے ٹر جائے، میں بارش نہیں نازل کرنی اتنی دیر۔ اس بندے نے دلوں اپنے مالک نو منانا شروع کر دیتا ہے، دلوں اپنے رب نال صلح کرنی شروع کر دیئے، زبان بھی نہیں خلائی تے سونے من بولیا بھی نہیں، ہونٹ بھی نہیں خلائے، کتے نال دے بندے نو شک نہ ہو جائے کہ وہ ہوئی بندہ ہے جڑا منہ نال معافی مانگ رہا ہے۔ کہندہ اللہ سونے تے رب کہندہ علیم بذات صدور، میں منہ ہلاو بھی نہ زبان میرے نال دلوں صلح نیت دے نال کر لو تے میں تواڈے سارے گناہ معاف کر دیاں گا۔ میرے پیغمبر نے فرمایا انہیں دلوں توبہ شروع کی تھی، اللہ سونے نال دا بندہ بھی نہیں جاندا کیوں میں ہی گناہگار ہاں۔ سونے ربا جے میں اٹھ کر کے جاواں گا تے دس میرے پلے کی رہ جائے گا، مینوں تے لوگ مذاق کرن گے، اللہ میں سر چک کے جین جوگا نہیں رواں گا۔ اللہ میں اج تیرے نال سچی توبہ کر کے تے معافیاں مانگ رہا، اللہ مینوں معاف کر دے، اللہ میری عزتاں سلامت رکھی تے مینوں ذلیل نہ کری، مینوں معاف کر دے۔ بارش شروع ہو گئی ہے، سبحان اللہ، بارش شروع ہو گئی ہے، اللہ پاک نو انہیں منا لیا ہے تے رب اپنے بندے نال من گیا ہے، انہیں رب نال صلح کر لئیے تے رب دے نال راضی ہو گیا ہے۔ جدو بارش ہوئی تے موسیٰ نبی رب نال مخاطب ہوئے، اللہ تو تے کہ اسی بندہ اٹھ کے نہیں جائے گا جب تک جناب بارش اتنی دیر نہیں ہوئے گی، یا اللہ سمجھ نہیں آندی بندہ بھی اٹھ کے نہیں گیا تے بارش بھی شروع ہو گئی ہے۔ فرمایا موسیٰ گل نہ کرو میرے سونے موسیٰ، جڑا اگے سارے انڑوں مجلس ویند مینوں گندا لگ رہا سی او ہوئی ہن مینوں چنگا لگ رہا ہے، ہن او ہوئی مینوں چنگا لگ رہا۔ فرمایا کہ میں صلح جو کر لئیے، فرمایا سونے رب اچھا صلح کر لئی، اللہ بندہ تے وخا بندہ کون ہے؟ میں یقین جانو میرے کول دنیا دیاں دولتاں ہون تے میں اپنے رب دیاں رحیمیاں تو قربان کر دیا۔ اللہ پاک فرماندے نے نا میرے سونے موسیٰ جدوں او گناہ کر کے میری نافرمانی کیتا کردا سی، میں تے ادوں اپنے بندے دے پردے نہ چکے ہون تے میرا بیلی بن گیا تے ہن میں کیوں بے وفائیاں کراں، میں کیوں انہوں ذلیل کراں؟ آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب، ہاں کیوں شرمانا ہے، کیوں بے غیران دے جانا ہے، پڑھ لا الہ۔ دو بندے آن گے رب نو قیامت والے دن پیش کیتے جان گے، اللہ پاک فرمان گے انہوں چک کے جہنم اندر سوڑ دیو تے دوے بندے کہندے نے یا اللہ سی آپ ہی ٹر جانے ہاں، یا اللہ فرشتیاں نو نہ کہا سی آپ ہی جہنم والے۔ اللہ پاک فرمان دے نے چلو ٹھیک ہے تے ایک نے دڑکی لا دیتی ہے جہنم دے وال دوڑ پہ آئے، تے دوسرا بندہ رب دا جندے اعلان ہوئے نے انہاں وچوں دوسرا ایک نے دوڑ لا دیتی جہنم وال، دوسرا بندہ جڑا نالے ٹر لیندا ہے تے نالے پیچھے مڑ کے ویکھ لیندا ہے، نالے تھوڑا جہا ٹردا ہے تے پیچھے ویکھ لیندا ہے، تھوڑا جہا نکلدا ہے پھر پیچھے ویکھ لیندا ہے۔ اللہ پاک فرماندے نے میرے
انہوں نے میرے کول بلا کر کے لے کے آؤ۔ اللہ فرماندے نے تو دوڑ لاتی تھی اگے ویکھیا سی اگ وے جہنم میں تو پھر بھی دوڑ لاتی۔ ایک امدہ سونے ربا میں دنیا دے اندر تیری تے گل منی کوئی نہ، اللہ سونے میں دنیا دے اندر تیری کسے قسم دی بھی گل نیکی دی جڑی یہ تبلیغ میں کر نہ سکیا، نیک کم نیک عمل اللہ نہ میں تیری منی تے نہ تیرے نبی دی منی۔ اللہ سونے میں سوچیا چلو آج ہی میں اپنے مالک نو من کے وکھا دینا ماں، چلو میرے مالک نے پاویں مینوں جہنم نو ٹوریا، چلو اے ہوئی گل من کے اپنے مالک دی وکھا دینا۔ تے دوسرے نو کہا تو پیچھے ٹور کے دیکھدا سا کی تینوں مسئلہ، تھوڑا جہا چل لیندا سے تھوڑا کو پیچھوں ویکھ لیندا سے، تھوڑا کو چل لیندا سے تے تھوڑا کو پیچھوں ویکھ لیندا سے، تو انج کیوں کیتا؟ کہندا سونیا ربا میں بھی قرآن پاک پڑھیا سی چاہے میں عمل نہ کیتا، ان دے اندر میں قید پڑھی سی لا تقنطوا من رحمت اللہ۔ اے آیت سارے پڑھو تو انو اللہ دی سمجھ، لا تقنطوا من رحمت اللہ، لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ سونیا میں دیکھیا تے پڑھیا سی اللہ دی رحمت تو نا امید نہ ہوو۔ اللہ سونیا مینوں اے بھی پتا سی مولانا صاحبان بیان کر دے سن اللہ ماپیاں نال ود کے اپنے بندے نال پیار کردا ہے۔ میں ویکھدا تے اس وجہ تو سا سونیا ربا میرے دل اندر پورا یقین ہے میرا مالک مینوں جہنم وال چلا دیتا ہے میرے سونے رب نے، لیکن مینوں یقین سی ربا سونیا میں مڑ کے پیچھے تاں ویکھدا سا مینوں یقین سی میرے رب نے مینوں واپس بلا لینا وے، میرے مالک نے مینوں واپس بلا لینا ہے۔ جڑا مالک ماپیاں نال ود کے پیار کردا ہے مینوں یقین سی کہ میرا مالک مینوں واپس بلائے گا۔ میں تاں ویکھدا سا شاید اللہ نو میرے تے پیار آ جائے تے مینوں جہنم اندر نہ بھیجے، شاید میرے مالک نو میرے تے پیار آ جائے۔ فرمایا ہچاؤ میرے بندیو تسی میری رحمت دے مستحق ٹھہرے جے، تسی میرے پیار نو چیلنج کیتا تے میرے پیار دا سہارا جلیا تے جاؤ میں تانوں دوواں نو اپنی جنت دا داخلہ عطا کر دیتا ہے۔ انج دا پیار رب تعالیٰ کردہ ہی اپنے بندے نال۔ دعا فرماؤ اللہ پاک سانو سارے آنو اپنا دیدار نصیب فرمائے۔ دیدار لینا نبی پاک دا تے میرے پیغمبر فرماندے نے جڑا رب دا دیدار چاہندا ہے، جڑا چاہندا ہے کہ انہوں رب دے چہرے دیاں زیارتاں ہون، جڑا چاہندا ہے کہ انہوں شفاعت کبریٰ نصیب ہوئے، وہ سجدے بہتے کرے سجدے۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ چاہندا ہے سفارش نبی پاک کرن قیامت نو سجدے زیادہ کرے، بولو سجدے۔ واسجد وقت رب رب کہندا ہے سجدے بہتا سجدے اندر ڈگیا کر، سجدے کریا کر تاکہ میں تیرے نیڑے ہو جاواں۔ مسلمانوں ساڈے جواناں دا اج بیڑا گرک ہویا کہ نہیں؟ اینا موبائلاں نے پھڑ کے ساڈی نوجوان نسل دی تباہی پھیری جے سونیو۔ اور کھڑڑے والے دے ساتھیو جڑا باپ تے ماں دے سامنے جوان زبان کھولدا نہیں سی ایڈی لمبی زبان کھولدا ہے۔ ایک آدھا نتیجہ ہے فیس بک تے آپ فیس بک تے جناب ٹویٹر تے افلاں تے افلاں، قرآن نہیں پڑھ دے حدیث نہیں پڑھ دے تے انجام کی ہویا ہے۔ اللہ پاک فرماندے نے جنہ دا رجسٹر کھل گیا ہے ہن تیسرا بندہ تیسرا گروہ قبراں چوں نکل رہا ہے۔ میرے سونے اللہ پاک فرماندے نے فرمایا لوگو سنو سنو میرے نبی دی زبان چوں قرآن سنو۔ اللہ پاک نے فرمایا اے او لوگ نے فرمایا یوم یحما علیہا فی نار جہنم فتقوا بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون۔
फरमाया ये वो लोग ने जिन्हां ने दुनिया ते हराम दे पैसे खाए, ये सूद खोर माल अज कबरां चुक जनाब सूद दा माल खाण वाले कबरां चों निकलदे ने पै, ये हराम दे पैसे खाण वाले कबरां चों निकल रहे ने। फरमाया इन्हां दा हराम दा माल मैं जनाब प्लेटां दी शक्ल अंदर लैके आवांगा, फिर उन्हां प्लेटां नूं मेरा मालिक कहंदा मैं गर्म करांगा। फतुकवा बिहा जिबाहुहुम, फिर इन्हां प्लेटां नूं गर्म करके ते ना सूद खोरां ते दो नंबर तरीके नाल माल कमाण वाले आंदे आ मैं जबड़ियां ते लावांगा, इन्हां दियां कमरां ते लावांगा। अल्लाह पाक फरमांदे ने दूसरी सजा मैं की दवांगा इन्हां नूं हराम दे पैसिਆਂ नूं खाण वालियां नूं। तवज्जो करो मैं गल मुकदी मुकामा। अल्लाह पाक फरमांदे ने मैं एक सप दी शक्ल दे देंगा, इन्हां दे हराम दे पैसे मैं सप दी शक्ल दे देंगा, ओ इन्हां दियां करोड़ां दियां तथियां मैं सप दी शक्ल दे देंगा, इन्हां दे सूद दे पैसे मैं सप दी तक शक्ल दे देंगा। फिर मैं सप नूं सूद खोर ते हराम दे पैसे खाण वालियां नूं गलमे दे अंदर ओ सांप नूं इहदी गर्दन दे अंदर इधर हार दी शक्ल अंदर लटका देंगा। ए बंदे नूं डंग मारन लगेगा ते अल्लाह पाक फरमांदे ने मैं उस सप नूं जुबान अता कर दवांगा ते ए कहेगा ओए खुड़ड़ियां वाले दे डाकुआ ते पाकिस्तान दे चोरा ते दो नंबरी करन वाले आ, ओ मैनू दूर क्यों करना है, मैनू ते बैंकां दे अंदर तू संभाल संभाल के दुनिया ते रखदा से, अज मैनू दूर कर रहा है। मैं कोई तेरी बेगानी चीज नहीं, आना कंजू का आना मालू का, ओए मैं तेरे हराम दे पैसे, ओए मैं तेरियां हराम दियां करोड़ां दियां दथियां, ओए मैं तेरा रिश्वत दा माल, ओ मैं तेरे सूद दे पैसे। अज इंज ही हुंदा पिया, अज तेरे थाणियां दे विच हराम चले, अज तेरियां अदालतां दे विच हराम चले। मैं सारियां नूं नहीं कहंदा, बड़े बड़े वकील ते जज ते थानेदार ते बड़े बड़े पुलिस वाले अल्लाह दे वली ने, लेकिन ज्यादा की हुंदा है तेरे मुल्क दा वकील उन्नी देर केस ना पकड़े जिन्नी देर तू उस वकील नूं हराम ना खिला दवे, ओ तेरा जज उतनी देर फैसला अदालत दे अंदर ना करे जिन्नी देर तक तू हराम ना दे दवे। आए तेरी अदालत दे अंदर हराम चले, फिर कहंदा रब्बा नाज़िल कर रहमत दी बारिश। फरमाया तेरा ते बूथा ही इंज दे नहीं कि तेरे जबू ते रहम दा फजल कीता जाए। फरमाया पहला दुनिया दे अंदर अल्लाह रसूल दी गल मन के विखाओ, अपनी अदालतां दे अंदर रिश्वत नूं पाक कर दियो, अपनी जनाब अदालतां नूं दो नंबरी तो पाक कर दियो ते रहमतां भी मैं रब वसा दवांगा। माड़े बंदे दा गरीब दा बाल 5 लाख रुपया भी दवो ते भर्ती नहीं करते, जिन्नी देर तक हराम दवो ना गरीब दा बाल मुलाजमत भी उन्हें मिलती। अल्लाह जानदा रोइए ना ते की करिए, साडे पाकिस्तान दा सारा निजाम ही सूद ते पे चलदा है, पूरा पाकिस्तान सूद ते, हुक्मरान सूद ते कर्जा लई जांदे ने, वबाल साढ़े ते पाई जाते हैं, लेकिन मन ज़हाका ज़ोहेगा, हसोगे तो हसाए जाओगे। मैं कहना पाकिस्तान दियो जनाब, पाकिस्तान दे वजीरो मशीरो, पाकिस्तान दे बादशाहो गल सुनो, अज वारियां तुहाडियां ने, कल मेरे मालिक दियां भी वारियां होण वालियां ने। अज गरीबां ते जुल्म करी जाओ, अज वारियां तुहाडियां ने ते कल वारियां मेरे अल्लाह दियां ने। सदा ना बाग बुलबुल बोले ते सदा ना बाग बहारा, सदा ना मापे हुसन जवानी ते सदा ना सोबत यारा। नबी पाक ने फरमाया अल्लाह उन्हें अपने अर्श दा साया देगा, जिहड़ा चंगा हुक्मरान होया, जिहड़ा आदल हुक्मरान होएगा। अल्लाह पाक फरमांदे ने अल्लाह ने उन्होंने तपदी अग विचों कढ़ के जहन्नम दे ओ सवा नेज़े वाले जनाब तांबे दे माशर दे मैदान चों निकाल के अल्लाह पाक ने ऐसे आदल हुक्मरान नूं अपने अर्श दा साया देना वे, ते रब ने उन्होंने भी अपने अर्श दा साया देना जिहड़े हलाल खांदे ने। बोलो हलाल। तो मैं हदीस पेश करन तो रह नहीं सकता, कारी मोहसन साहब कर दें हदीस पेश। हदीस है तो कौड़ी
ساڈے واسطے، لیکن وہ سنا نہیں انشاءاللہ، سن لو گے نا۔ نبی پاک فرماندے نے سود لین والا دین والا بندہ گواہ بنن والا تینے چارے ملعون نے۔ فرمایا سود لین والا بھی ملعون ہے، سود لکھن والا بھی ملعون لانتی ہے۔ نبی پاک نے کہا، سمیع اللہ سچ نہیں کہندا، اللہ دے پیغمبر فرمایا سود لین والا بھی ملعون ہے۔ بولو سود لین والا بھی، سود لکھن والا بھی، سود دین والا بھی۔ تے اللہ جاندا بڑے بڑے حاجی سود کھاندے نے، بڑے بڑے اہل حدیث سود کھاندے جے، اہل سنت صاحب یقین جانو ایتھے سود تے لیندے دیندے جے، نمازاں 5 نہیں 6 پڑھدے جے، 6 بھی نہیں جے 7 پڑھدے نے۔ تے میں اللہ دی قسم اٹھا کے کہنا، میں ایسے ایسے حاجیاں نمازیاں تہجد گزاراں نو جاننا جنہاں دے متھے تے میرا ہاتھ پے نے سود تے گڈیاں لیاں نے۔ دس میں تینوں کی کہا، پیغمبر نے فرمایا جو سود لیتا ہے وہ رب کے ساتھ اس نے جنگ کا اعلان کیا ہے۔ تے میرے پیغمبر دی اگلی حدیث سنو، اللہ جاندا بدن کمب جاندا ہے۔ میرے پیغمبر نے فرمایا جس سود دے 73 74 درجے نے، بعض روایتاں اندر 72 درجے نے، جنہیں سود تے رقم لئی دیتی انہیں اپنی ماں نال نکاح کیتا ہے۔ فرمایا یہ چھوٹا درجہ ایک چھوٹا چھڈ دیو غافلا ایویں کوڑیاں کہانیاں، ایک دن رلن گیاں تیریاں جوانیاں، او تیرے نالو چنگے چنگے ٹر گئے جہان تو، او بھی ہاتھ تو بیٹھے ایویں سونی جئی جان تو، او ویکھ لے تو جا کے پیاں قبراں نشانیاں، ایک دن رلن گیاں تیریاں جوانیاں۔ فرمایا وَتَرَى الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ مُقَرَّنِينَ فِي الْأَصْفَادِ۔ فرمایا سرابی لوگم توجہ کرو توجہ، فرمایا ایک مجرم دا ٹولا مجرمہ دا آئے گا، فرمایا نانو نکل دیاں سار میں نانو پیرانو سنگل مار دیاں گا۔ توجہ توجہ، انہاں دے پیرانو سنگل وجے ہون گے جدو معاشر دے میدان اندر جان کے قبراں چو نکل کے، اور ہتھاں نو اللہ پاک ہاتھ کڑیاں پا مار دے گا۔ اللہ نہ کرے، لاکھ وار اللہ نہ کرے، میرے تیرے وچوں قیامت والے دن کسے نو پیراں اندر بیڑیاں لگیاں ہون تے سامنا نبی پاک دا ہو جائے، دس کس شرم دے منہ نال اللہ دے پیغمبر دا سامنا کرے گا۔ تے ایسا ایک گروہ ہوئے گا جڑا میدان معاشر اندر پہنچ دا جائے گا تے اللہ انہاں نو اپنے رشدہ سچ ٹھنڈا تے میٹھا سایہ عطا کر دے گا۔ لو جی آخری گروہ جڑا میں ذکر کر کے دعا کرن لگا، گروہ کیڑا ہے نمازاں پڑھن والا، آج انہاں دے سجدیاں دا مل پین لگائی، انہاں دے ٹھنڈے پانی کیتے وضو نال سجدیاں دا جناب اللہ پاک مل پان لگائے۔ قرآن والے ہون گے، نبی دی حدیث والے، آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا، چھڈ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی، تینوں ہوراں وی دین سلامی پالے سنت والا گیڑا۔ میرے سونیا قرآن پڑھ، قیامت والے دن قرآن والے کامیاب ہون گے۔ قرآن کسے کافر تے بھی پڑھیا جائے تے قرآن اثر رکھدائی۔ میرے سونیا قرآن کسے کافر تے بھی پڑھیا جائے تے قرآن تاثیر رکھدائی۔ ہن ذرا واقعہ تھم کے سنیا جے تواڈے ایمان نو تازہ کر دین والا واقعہ۔ میرے نبی دے صحابہ نو کافراں نے بڑا پریشان کیتا ہے۔ میرے نبی نو اللہ نے مکہ چھڈن دا حکم دے دیتا ہے، مدینہ منورہ جان دا۔ ادھر میرے پیغمبر دے 18ویں مسلمان مرد عورت جڑے نے امتی، میرے نبی دے صحابہ تے صحابیات مختصر جیا جناب جڑا قافلہ ہے، آپ فرماندے نے تسی
तुसी इंज करो मेरे साथियों, तुसी हबशा वल टुर जाओ, तुसी हबशा वल हिजरत कर जाओ। उथे के साइयां दा बादशाह है जिदा नाम नजाशी है, ते सुनिया बड़ा रहम दिल है, वो तुहानू अपनी अमाम दे अंदर ले लवेगा। फिर तुसी मदीने आ जाया जे। सुनो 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 मेरे सोनियो, ते इस गिरोह दा काफिले दा अमीर जनाबे जाफर तैयार कवो रजी अल्लाह ताला। समोना ते इधर मेरे अल वेखो, गोडे छड़ के कहो रजी अल्लाह ताला अनहु नु बना दिता। अपने चचा दे बेटे नु मेरे नबी ने इस गिरोह दा अमीर बनाया और बना के टोरन लगे। अल्लाह दे पैगंबर फरमांदे ने जाफर उम्मीद ते नहीं की जा सकती कि वो काफर लोग कलमा पढ़ के मुसलमान हो जान, लेकिन सोनिया तो ईसाइयां दे मुल्क दे अंदर चलना है। सूरह मरियम याद कर ले, सूरह मरियम याद कर ले। जाफर मौका बन जाए तो उन्हें ईसाइयां नू सूरह मरियम ते पढ़ के सुनावी। जनाबे जाफर ते सहाबा काफिला पहुंचे आम जनाब हबशा दे अंदर। इधरों मुकबर काफरा ने टोर दिते, मुकबर चमचे जाओ वेखो किथे जाते ने। जनाब मुकबर काफरा दे जाके उन्होंने नजाशी बादशाह नू कहा इन्हां नू कढ दे इथों, इन्हां साडा बंदे ना बंदा नहीं छड्डिया, इन्हां ने नवां दीन शुरू कर लिया है। ते बादशाह बड़ा सियाणा है, वो कहंदा चुप करो मुकबरो, जे कड्डण वाले होए ते मैं कढ दवांगा, रखण वाले होए ते मैं रख लवांगा, तुसी ते चुप करो। अगले दिन मेरे नबी दे सहाबी नू इन्हें अपने दरबार अंदर बुलाया। हजरत जाफर तैयार रजी अल्लाह ताला, जाफर तैयार ईसाई बादशाह दे सामने खड़े ने। हुण बादशाह कहंदा तुसी कित्थों आए जे? आ मुकालमा सुनो, ईसाई दा ते मेरे नबी दे सहाबी दा, ईसाई बादशाह दा मुकालमा हो रहा है। मैं तुहाडे सामने खुलासा बयान करा ते दुआ कर दिया। बादशाह कहंदा तुसी कित्थों आए जे? जनाबे जाफर फरमांदे ने असी मक्का मुकरमा दे अंदरों आए हां। ओए मेरी जू ते मेरे मुल्क दे अंदर की लैण आए जे? आखे मक्के वाले सानू मार देने ते तां तेरे जनाब मुल्क दे अंदर आए हां। सुनिया कि तू बड़ा रहम दिल है। अच्छा मार देने? हाँ जी मार देने। आखे तुहाडा जुर्म की है कि तुहानू मार देने? ते जनाबे जाफर फरमांदे ने साडा बादशाह वाई कोई जुर्म है, असी कहने अकूलो ला इलाहा, पढ़िए खान ला इलाहा, पढ़िए सारे ला इलाहा, ला इलाहा इल्लल्लाह। साडा जुर्म है कि असी ला इलाहा इल्लल्लाह पढ़ने अज साडा भी कोई जुर्म है कि हाजत रवा खुदा है, मुश्किल कुशा खुदा है, सजदा हराम लोगो बिन रब दे मां सिवा है। सारे पढ़िए का सजदा हराम लोगो, तुसी रब दी सुना करो अल्लाह तुहानू माफ कर देगा। सजदा हराम, मैं तुहानू ये नहीं कहा एमपीए दी शान बयान करो, किसी बंदे दी शान, किसी बंदे नू राजी करना होए उनदियां तारीफां कीती जाओगे ते अपनी जेब वेली करके तेनू सारे ही पैसे दे देवेगा। मेरा ईमान कहंदा है तू रब दी सना कर, अल्लाह पाक तेनू दौलतां दुनिया आखिरत दियां देवेगा। सजदा हराम लोगो बिन रब दे मां सिवा है, हाजत रवा खुदा, एंड भैड़ा ना करो सारे पढ़ो, हाजत रवा खुदा है, मुश्किल कुशा खुदा है, नाहनु नाहनु अकरब इलैहि मिन हब्लिल वरीद दे, हाले भी लभदा सीढ़ी बंदा बड़ा अजीब, भला भला दस गौस रब थी केड़ा तेरे करीब, रेता ते चलदी कीड़ी कीड़ी, रेता ते चलदी कीड़ी, ठुमके उस दे सुन रहा है। नाहनु अकरब इलैहि
من حبل الورید نحن پڑھو گا نحن اقرب الیہ. چلو اگے پڑھ لو ایاک نعبد و ایاک. شاہ عبد القیوم صاحب ایاک نعبد. میرا دل کردا ہے کہ آپاں اٹھیے تے رب دی حمد کر کے اٹھیے. تانوں رب دی سو لگے جے سارے پڑھو تے سارے پڑھو, ہاں نہ پڑھو تے پھر ایاک نعبد سارے پڑھیے. میں سپیکر تو منہ پیچھے کرتا ایاک نعبد و ایاک نستعین. ایاک تین بار پڑھو ایاک نعبد و ایاک نستعین. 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 خالق مالک داتا پختہ ساڈا یقین تیرے اگے ہی مولا, تیرے اگے ہی مولا جھکدی ساڈی جبین. بادشاہ کہندا اوئے تسی لا الہ الا اللہ پڑھ دے ہو, سمجھ ایتھے ہی سے نا, سمجھ آندی پئی ہے. جناب جعفر فرماتے نے ہاں بادشاہ واہ ساڈا اے ہوئی جرم کسی لا الہ الا اللہ پڑھنے تے بادشاہ عیسائی کہندا ہے اوے مکے دے پرونے او مکے آن والے او پردیسیو مینوں اے تے دسو نا تانوں لا الہ الا اللہ سکھایا کنے میں, تانوں لا الہ الا اللہ کنے سکھایا. لو ہن تھام کے سنو گل سنن والی. جناب جعفر رضی اللہ تعالی نے جدو دی زبان چو سنیا تو انہوں لا الہ الا اللہ کن نے سکھایا ہے تے جناب جعفر فٹ کر کے بولے ہوئے بادشاہ واہ سانو لا الہ الا اللہ ساڑھے نبی نے سکھایا ہے, ساڑھے نبی نے سکھایا ہے, ساڑھے نبی نے سکھایا ہے. جدو بادشاہ نے نبی دا نام سنیا بادشاہ نو کرنٹ لگا تے اٹھ کر کے بہ گیا. نظر چ نظر پا کے جناب جعفر نو غور نال ویکھن لگ پیا. نبی نے, ہاں جی نبی نے مینوں سکھایا ہے, سانو نبی نے سکھایا ہے. تے اسے سائی بادشاہ نو بھی ایک آخری نبی دیاں امیداں نے, اے بھی آخری نبی دے انتظاراں دے اندر بیٹھا ہے. اس نجاشی سائی بادشاہ نے بھی کتے سنیا پڑھیا ہے انجیل دے اندر ایک ساڑھے نبی عیسیٰ تو بعد آخری نبی عرب دے اندر آئے گا جدا سمانی نام احمد ہونا ہے تے زمینی محمد ہونا ہے صلی اللہ علیہ وسلم. بادشاہ کہندا اچھا او نبی نے جنہ سکھایا ہے تے بادشاہ کہندا ہے کہ گل سنو جڑا نبی ہوندا ہے او دے وال تے اسماناں تو وہی لتھ دی ہے, او جڑا نبی ہوندا ہے او دے وال تے اسماناں تو ایتاں لتھ دیاں نے رب تعالی والوں. او جڑا سچا نبی ہوندا ہے او دے وال تے اسماناں والوں کلام آندا ہے. اوے مکے دے پرونے ہو تسی جو کہندے ہو نبی نے سکھایا ہے کیا تواڈے نبی تے بھی کوئی اسماناں والوں کلام آیا کہ نہیں آیا, کیا تواڈے نبی تے بھی اسماناں والوں ایتاں لتھیاں نے کہ نہیں لتھیاں. جناب جعفر فرماندے نے بادشاہ واہ ہاں ہاں ساڈے نبی تے بھی اسماناں والوں کلام ہوندا ہے, ساڈے نبی تے بھی اسماناں والوں ایتاں لتھ دیاں نے. بادشاہ نو جناب جعفر فرماندے نے بادشاہ واہ جے تو آکھیں جے تو کمیں تے میں تینوں کلام نہ پڑھ کے سناواں جڑا ساڈے نبی تے ہوندا ہے. بادشاہ کہندا جی بالکل سناؤ. اے جڑے مکبر چمچے سن کہندا نا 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 انہاں کولوں ایک کلام انہاں دے نبی دا نہ سنی نہیں تے تم ہی رڑ جائیں گا. بادشاہ کہندا چپ کرو مکبرو, اوے اللہ دے بندیو مینوں سن تے لین دیو اس نبی تے جڑا کلام آندا ہے کی کہندا ہے. سناٹا چھا گیا تے جناب جعفر نے بسم اللہ کر کے سورہ مریم دی تلاوت شروع کر دیتی. بسم اللہ الرحمن الرحیم. کاف
کافہا عین صاد۔ جناب جعفر فرماندے نے میں ایتاں قرآن دیاں پڑھدا نیتاں تے سورہ مریم دے پہنچیا ماں، سامنے عیسائی دا بادشاہ دا دربار، عیسائی کھڑے دائیں بائیں، میں کہنا وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم، وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انتبذت من اہلہا مکانا شرقیا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لہا بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان كنت تقیا قال انما انا رسول ربك لاحب لك غلاما زكيا قالت انا يكون لي غلام ولم يمسسني بشر ولم اك بغيا قال كذلك قال ربك هو علي هين وَلِنَجْعَلَهُ آيَةً لِلنَّاسِ وَرَحْمَةً مِنَّا وَكَانَ أَمْرًا مَقْضِيًّا۔ جناب جعفر فرماندے نے جدوں میں سورت مریم پڑھ رہا مینوں پتہ ہی نہیں دائیں بائیں کی ہو رہا ہے، اتنا مدہوش ہویا رب دے قرآن دیاں ایتاں دی تلاوت دے اندر۔ تے جدوں میں سورہ مریم دی تلاوت ختم کیتی ہے میں دیکھے آئے عیسائی بادشاہ دے چہرے تے نظر پا کے تے دی دنیا بدلی پئی ہے۔ بادشاہ دا رو رو کے قرآن سن کے تے رو کے نجاشی دا برا حال ہویا پیا بے، رو کے تے اکھاں چوں نیر بہندے پینے تے روئی جا رہا ہے، نال انہاں کافراں دے بندیاں نوں کہندا ہے او دفع ہو جاؤ میرے دربار دے اندروں، نہ ایک قرآن جھوٹا ہو سکتا ہے تے نہ ایک قرآن والا نبی جھوٹا ہو سکتا ہے۔ قرآن کافر تے پڑھیے تے ایمان رکھنا چاہیے، انہاں تے اثر ہوندا ہے تے ساڈے مسلماناں تے دلاں تے کیوں نہیں اثر ہوندا؟ دلاں تے فلماں وڑیاں، دلاں تے گانے پے ہوئے، او مینوں ایمانداری نال دسو جے دے سینے اندر گانے ہون تے قرآن اثر کردا؟ جتھے ڈرامے پہ ہونے تے قرآن اثر کردہ؟ گاند تے مکھن نو کٹھا کیتا ہی سونے تے مکھن دا فائدہ نہیں ہونا۔ ایک چھوٹی جی حدیث سنو، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، میرے نبی فرمان دے قرآن نال پیار کرو، قرآن نال اللہ صحت اندر، رزق اندر، معاشرے اندر، خاندان دے اندر بلند کرے گا۔ اسے واسطے میں محبت دے پیغام تے گل مکانا چاہنا، اس ساریاں گلاں میرے نبی نے دسیاں، کامیاب قرآن والے، کامیابی پان والے قرآن والے ہن معاشر دے میدان دے اندر میرے پیغمبر نے اعلان کرتا ہے اللہ سونیا تینوں اپنی رحیمی دا واسطہ یہ حساب شروع کر دے، اللہ سونیا حساب شروع کر، اللہ انہاں بندیاں دا حساب شروع کر۔ بندے پہلا حدیث بڑی لمبی ہے، بندے ترلے مار دے آدم تو پہنچ دے، موسیٰ تو پہنچ دے، عیسیٰ تک آن گے، عیسیٰ نبی کہن گے اپنے نبی محمد صلی اللہ علیہ وسلم کو ٹر جاؤ، آج کسی دی سفارش چلنی ہے تے محمد رسول اللہ دی چلنی ہے صلی اللہ علیہ وسلم۔ تے میرے نبی فرماندے نے سارے لوگ آ کے مینوں کہن گے اللہ پاک دا سنیو ترلا مارو، اللہ دا ترلا مارو کہ رب ساڈا حساب شروع کر دوے۔ تے میرے نبی فرماندے میں 7 دن تے 8 راتاں دے لمحات دے مطابق سجدے پہ جاؤں گا، رب مینوں الفاظ سکھائے گا اپنی تعریف دے جڑے مینوں اج یاد نہیں، تے میرا رب کہے گا سونیا میرا سونیا ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم، سونیا سر تے چکو نا، اج منگی جاؤ میں دتی جاواں، وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ،
سونے میں وعدہ کیتا سی کہ میں تینوں قیامت والے دن مایوس نہیں کرانگا سونے اج منگو رب دے پیغمبر فرمان کے رب امتی رب پڑھیے رب امتی رب سارے پڑھیے رب امتی رب امتی اللہ میری امت معاف کر دے میرے نبی فرمان دے نے رب والو اعلان ہوئے گا سونے جدے دل دے اندر ایک رائی دے دانے دے برابر بھی ایمانی میں انہوں بھی جنت دے چھڑیا تے سونے ہون کی جانا ہے میرا پیغمبر سونے پیغمبر فرمان کے سونے ہلے بھی بس نہیں میرے امتی ہلے بھی جہنم اندر سڑ دے بڑھ دے پہنی رب امتی رب امتی رب امتی میرے نبی فرمان دے نے رب والو اعلان ہوئے گا جا سونے میں 70,000 بندیاں نو بغیر حسابوں ہی بھیج دیتا ہی فرمایا سونے ربا 70,000 دا کوٹا بڑا تھوڑا ہے میرے امت لکھاں وچ نے کروڑاں وچ نے ربا سونے 70,000 بندے بولو بڑے تھوڑے نے نبی کہن گے 70,000 بندے سونے کوٹا ودا سونے ربا میری امت لکھاں اندر ہے کروڑاں اندر ہے رب فرمائے گا میں جملہ تے نہیں بدل سکتا سونے جڑے 70,000 بندے جا پھر میں اعلان کیتا ہی میں بھی رحیم میں بھی کریم میں اعلان کرنا وا جڑے 70,000 بندے میں حساب تو بغیر بھیجنے نے انہاں 1,000 دے نال میں 70,000 تیری محبت دے بدلے بھیج دینا وا 70,000 تے ضربے 70,000 بندے کنے بنے ایتھے میتھ تے سائنس تے کلکولیٹر بھی کاری صاحب محسن صاحب جواب دے دو 4 ارب تے 90 کروڑ بولو کنے 4 ارب 4 ارب 90 کروڑ بندے اللہ نبی دی محبت دے بدلے سانو جنت وچ بھیج دوے گا 4 ارب تے 90 کروڑ کہو سبحان اللہ تے میرے نبی فرمان دے نے جنتی جنت اندر ٹر گئے نے جہنمی جہنم اندر ٹر گئے نے تے پھر میں کہنا رب امتی رب امتی رب امتی تے میرے پیغمبر علیہ السلام نو رب نے کیا جا سونیا ہن جہنم وچ انہاں نو بھی میں جنت دے اندر جان دا آرڈر دینا جنہ تیرا کلا کلمہ ہی پڑھیا ہے سونے جنہ کلا کلمہ پڑھیا ہے اوندا جے کھڑڑے والے دے ساتھیو ذرا پڑھ کے کلمہ تے سناؤ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندے نے اے تے کلمہ شہادت تیرے سال فرمایا جنہ لا الہ الا اللہ بھی پڑھے آئی او میرے سونیا انہاں نو بھی میں تیری محبت دے بدلے جنت وچ بھیج دتا ہے سبحان اللہ ہون سونے کی کراں فرمایا سونے ربا رب امتی رب امتی رب امتی فرمایا 120 لینا لگ گئیاں نہیں میرے سونے معاشر دے میدان وچ کنیاں لینا جنتیاں دیاں کنیاں لینا 120 لائنیں جنت میں جانے والوں کی ہر نبی کی امت کی اللہ نے لا دیتی ہے لین تے جنت دے اندر جان والے آندیاں 120 لینا کھڑے نے سارے رب دے سامنے تے انشاءاللہ کہو آپاں بھی انہاں دے وچ ہوواں گے سارے بولیاں آپاں بھی 120 لینا وچ ڈاکٹر صاحب ہونا ہے نا انشاءاللہ اسی بھی کھڑے ہوواں گے 120 لائناں دے اندر تے میرے پیغمبر فرماندے نے رب کہے گا سونیا تیرا کی خیال ہے انہاں 120 لینا دے وچوں تیرے کنے کو امتی بھیج دواں سونیا تیرے امتی نبی پاک نو بھی نہیں پتا میرے امتی 120 لائناں جو کنے کھڑے نے اوتھے تے نوح دے امتی بھی نے اوتھے تے آدم دے امتی بھی نے اوتھے ابراہیم پیغمبر دے امتی بھی 120 لائناں فرمایا سونیا ربا سونیا تو ہی جاننا میرے امتی انہاں دے اندر کنے نے فرمایا رونیا میرے محبوبہ و زہاد دے چہرے والے واللیل دیاں زلفاں والے 120 لائناں میدان معاشر دیاں نے انہاں وچوں 80 لینا کلیاں تیری امت دیاں نے 80 لینا میرے نبی فرماندے نے رب کٹ کر کے میری امت محمدیہ دیاں بھیجے گا تے باقی 4 لینا باقی امتیاں نبیاں دی امتاں دیاں ہون گیاں تے میرے نبی فرماندے نے ہون بھی میں صبر نہیں کیتا یا اللہ ہلے بھی میرے امتی جہنم اندر سڑ رہے نے تے میرا رب پھر اپنا پک بھر لوے گا جہنم دے وچوں
اللہ بک بھرے گا بندیاں دا جہنم دے وچوں تے انج جنت تے سٹ دے گا، سبحان اللہ کہہ دیو۔ تے جدو رب دا بک بھریا گیا پیچھے رہنی شے یہ نہیں کہ ہن نمازاں ہی نہیں پڑھنیاں، یہ نہیں کہ رب دا بک ہے تے جڑا بک تو پہلا اوتھے ڈنڈا پھرنا ہے وہ کنے سہنا ہے؟ او بے نمازو تسی رب کو ڈائریکٹ منگو جنت آمین کہہ دیو۔ تے میرے نبی فرماندے نے جنہ پہلا پھیرا میں محمد دے نال جنت جانا ہے تے او جان دے او کیویں دے چہریاں والے ہون گے جڑے انبیاء دے نال جان گے۔ پہلا گروہ جنت دے اندر کیڑا جائے گا انہاں دی شکل و شباہت کنج دی ہوئے گی، جے تسی کہو تے ایک منٹ دے اندر میں بیان کراں تے دعا کر دیاں سنا دیاں انہاں دی شکل۔ میرے پیغمبر فرماندے نے جڑا پہلا گروہ صحابہ نال نبیاں نال تے میں محمد دے نال جنت چ جائے گا انہاں دے چہرے انج چمک دے ہون گے جویں 14ویں رات دے چاند دا چہرہ پیا چمکدا ہے۔ فرمایا انج چمکن گے جنت دے اندر جان والے پہلے جن نے 14ویں رات دا چاند چمکدا ہے۔ دعا کرو اللہ پاک انہاں وچ سانوں بھی شامل فرمائے۔ تے پھر میں کہنا دلوں کی تسکین بناتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم۔ خدا سے بھی ملاتا ہے محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم۔ میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں، میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں، مجھے جب یاد آتا ہے محمد نام ایسا ہے۔ اللہ کو دعا ہے جو کچھ میں بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے، اور اللہ سانو تو انو سارے انو نبی پاک نال پہلے گروہ جنت چ لے کے جائے۔ میرے سونےو ادو تھکاوٹاں لتھ جان گیاں، ادو دنیا دیاں تکلیفاں مک جان گیاں، جا کے اسی نبی پاک نال جنت سونے رب دا چہرہ ویکھاں گے انشاءاللہ تعالی۔ اقول قولی ھذا فقیرانہ اے صدا کر چلے، خوش رہو کھڑڑیاں والے والو ہم تو مسافر تھے، دعا کر چلے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ عرفان صاحب اور دیگر جتنے بھی مسجد دے بھائی سیف الرحمان صاحب اور ساڑھے بزرگ عبدالقیوم صاحب اور ڈاکٹر صاحب دیگر بھائی رضوان صاحب، اللہ سب دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اور ایک میرے خیال تسی عتیق الرحمان صاحب باہر دے ملک ہوندے نوجوان، اللہ انہاں دی محنت نو بھی قبول فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اے میرے مولا بیماران سے تے دائمہ نصیب فرما، یا اللہ بے بساں دیاں بے بسیاں بے قراریاں دور فرما، اللہ سنو سارے انو خج بیت اللہ نصیب فرما۔ اللہ جو بیان کیتا علماء نے اللہ سب دا میرے سمیت بیان کرنا قبول فرما۔ اللہ اللہ کا برد علماء دانا قرآن کرام دا اپنی بارگاہ اندر منظور فرما۔ یا اللہ جتنا دوستان پیار کیتا ہے محبت کیتی ہے اس قرآن حدیث دی محفل نو سجایا، اللہ دے بدلے میرے بھائیاں دے گناہ معاف فرما۔ اللہ میرے بھائی حاجی عرفان صاحب سمیت انہاں دی فیملی اتے اپنی رحمتاں دا نزول فرما۔ اللہ اس مسجد دی انتظامیہ نمازی اللہ سب دیاں محنتاں اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ یا اللہ جنہ دعا واسطے آکھے ہے یا نہیں آکھیا
اللہ تو تے دلاں دی نیت تے کفیت تے طبیعت نو جاننا ہے اللہ اپنے گناہگار بندیاں نو بیماراں نو صحتاں نصیب فرما اللہ سونیا سانو ساریاں نو دنیا اندر خاتمہ بالایمان والی موت نصیب فرمانا یا اللہ ساڑیاں نسلاں اندر بھی دین نو رکھی اللہ ساڑیاں پوتیاں چوں اگوں انہاں دی آل اولاد وچوں اللہ قیامت تک واسطے ساڑیاں نسلاں اندر دین نو سلامت رکھی اللہ ساڑیاں نسلاں اندروں اسی دنیا تو فوت ہو جاواں گے اللہ ساڑے مرن تو بعد سنیا ساڑیاں نسلاں چو قرآن دے حافظ قرآن دے عامل قرآن دے عالم بعمل پیدا کردہ رویں جڑے ساڑے واسطے صدقہ جاریہ بنے رہن اللہ ساڑیاں نسلاں چو قیامت تک واسطے حافظ پیدا کریں عالم پیدا کریں نیک لوگ پیدا کریں اللہ اپنے ولی ساڑیاں نسلاں وچوں پیدا کری جڑے ساڑے واسطے صدقہ جاریہ بنے رہن جڑے ساڑے واسطے نجات دا سبب تے ذریعہ بنے رہن اللہ 2 یا 3 نسلاں تو بعد بندے اپنی نسل بھی بھول جاندے نے اللہ سانو تے اپنے پردادیاں دے نام ہی یاد نہیں اللہ سانو اپنے دادے دے باپ دا کئیاں نو نام یاد نہیں جے نا دادے دے باپ دا یاد ہے تے پردادے دے باپ دا نا یاد نہیں سونیا تینوں تے سارے یاد نے اللہ ساڑے دادے پردادے آل اولاد مسلماناں نو معاف فرما اللہ تیرے بندے دیر تک بہ کے تیرے قرآن دیاں گلاں سن دے رہنی تیرے نبی دیاں حدیثاں تے فرمان سن دے رہنی مولا سانو معاف فرما اللہ سانو معاف فرما اللہ سانو سونیا گناہاں تو پاک فرما یا اللہ سانو یقین ہے سونیا بندہ رو پوے تے دکھ نال تیرے کول معافی منگ لوے تو معاف کر دینا ہے اللہ سونیا اج سارے تیرے بندے اپنے گناہاں دیاں پنڈاں لے کے اسی حاضر ہاں یا اللہ تیرے نبی دا فرمان ہے کہ مسافر بندے دی دعا رد نہیں ہوندی اللہ جی میں تیرے دین دا مسافر بھی ہاں خادم بھی ہاں چاہے گناہگار ہاں اللہ میں دعا کرنا اللہ میرے سمیت تیریاں بندیاں تیرے بندے آئے نے اللہ سب نو معاف فرما اللہ سب نو معافیاں نصیب فرما اللہ جی ایتھے بیمار بھی بیٹھے نے اللہ تو دلاں نو جاننا ہے مولا انہاں بیماراں نو صحت عطا فرما یا اللہ جنہ بہنا کڑ ویر کوئی نہیں ہوں مولا ویر عطا فرما اللہ جی سانو چہریاں تے ہاتھ جان تو پہلا معافی چاہی دیئے اللہ سانو ساریاں نو معاف فرما اللہ سانو ساریاں نو معاف فرما اللہ سونیا سانو ساریاں نو نبی دے شہران دیاں بار بار حاضریاں زیارتاں نصیب فرما اللہ جی کئی تے ماڑے بندے مکہ ویکھ ہی نہیں سکے مدینہ ویکھ ہی نہیں سکے اللہ عمرہ لنگ گئیاں نہیں تیریاں نمازاں پڑھ دیاں نو اللہ عمرہ لنگ گئیاں تیرے غریب ماڑے بندیاں نو تیرا ذکر کر دیاں نو اللہ انہاں غریباں نو بھی حج نصیب فرما اللہ انہاں غریباں نو بھی عمر نصیب فرما جڑے گئے نے ساڑے جیسیاں نو بھی اللہ نے بار بار عمر نصیب فرما حج نصیب فرما تے مولا سونیا جنہ دیاں ماواں ٹر گئیاں نہیں اللہ انہاں دیاں قبراں جنت دا باغ بنا اللہ جنہ دیاں ماواں ٹر گئیاں نے انہاں نو ماں خدیجہ دا ساتھ عطا فرما اللہ جنہ دے باپ ٹر گئے نے اللہ انہاں نو بھی معاف فرما یا اللہ میرے بھائی عرفان صاحب دی والدہ محترمہ باپ اللہ اس بزرگ دی قبر نو بھی جنت دا باغ بنا میرے ڈاکٹر عباس صاحب دے والدین اتے بھی اپنی رحمتاں فرما یا اللہ میرے بزرگ قاری عبدالقیوم صاحب نے تے زندگی گزار دیتی یا تیرے دین دی تبلیغ دی تے میں نو پتہ لگا ساڑھے بزرگ بیمار نے
اللہ قاری صاحب نو بھی صحت عطا فرما، اللہ صحت دائمہ عاجلہ نصیب فرما۔ میرے قاری محسن صاحب بھی محبت نال بیٹھے رہے، اللہ انہاں دا بہنا بھی قبول فرما۔ یا اللہ جتنے بھی علماء آئے سن اللہ سب دانا قبول فرما۔ زندگی دا کی پتہ کیڑے موڑ تے ساہ پورے ہو جان تے سونیا تیرے وال سفر شروع ہو جائے۔ اللہ سانو سارے انو اے موقع بنے آئی تے سونیا معافیاں نصیب فرما۔ اللہ سانو سارے انو خواب دے اندر ہی اپنے سونے نبی دا سونا چہرہ نصیب فرما۔ اللہ خواب دے اندر ہی پیغمبر دے چہرے دیاں زیارتاں نصیب فرما۔ مولا سانو سارے انو جنت دے اندر اپنے نبی دا گوانڈ نصیب فرمانا۔ اللہ جنت دے اندر جا کر کے اللہ اپنے سونے چہرے دا دیدار بھی نصیب فرمانا۔ مولا جو عرضاں کیتیاں قبول کر لے، اللہ جو نہیں کر سکاں گے گناہگاراں دیاں بھی خواہشاں پوریاں فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔